پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی مقبوضہ جموں کشمیر کو نو آبادیات وچ بٹانے وچ مصروف عمل ہے۔ مقبوضہ جموں کشمیر دے تے بھارت دا نو آبادیاتی قبضہ 27 اکتوبر 1947 وچ اس وقت شروع ہویا جد بھارت سن تمام عالمی قوانین کو پامال کردیا ہویا غیر قانونی طور دے تے اپنی فوجاں سری نگر لاڑی۔ بھارت شہریت تے متعلق نوے قوانین متعارف کروا کے منظم طریقے سے مقبوضہ جموں کشمیر وچ آبادکار نو آبادیات دی راہ کو سارا کر رہا ہے۔ مودی پورے مقبوضہ جموں کشمیر کو بھارت دا حصہ بنانے دے واسطے کشمیری عوام دی زمیناں بے انہاں کولو تیزی دے نال خاص رہا ہے۔ لوکاں کو انہاں دی زمیناں تھی بے دخل کرنا جڑی نسلاں دے انہاں دی ملکیت وچ ہے، مقبوضہ جموں کشمیر کو نو آبادیاتی بنانے دی طرف ایک اور قدم ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی افسراں دا زمیناں دے اوتے قبضہ دا نواں حکم کشمیری عوام دی زمین کھسنے دے واسطے مودی دے ناپاک ارادیاں دا حصہ ہے، جبکہ بھارت مقبوضہ جموں کشمیر دے سرمائی شہر جموں وچ حاضر سروس اور ریٹائرڈ بھارتی فوجیاں دے واسطے ہاؤسنگ کالونی بنانے دا منصوبہ بنا رہا ہے۔ مودی مقبوضہ جموں کشمیر کو غیر مقامی آبادکاراں دی کالونی وچ تبدیل کر رہا ہے، جس طرح صہیونی اسرائیل مقبوضہ فلسطین وچ کر رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر کو نو آبادیات وچ بٹانا RSS اور BJP دا لمبے عرصے دا خواب رہا ہے۔ بھارت سن 5 اگست 2019 وچ آرٹیکل 370 اور 35A کو منسوخ کر کے غیر مقامی باشندہ دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ آباد ہونے دی تمام رکاوٹاں ختم کر کی دیاں۔ مودی دا اصل مقصد مقبوضہ جموں کشمیر وچ مسلم شناخت کو ختم کر کے ادھر ہندو تہذیب مسلط کرنا ہے۔ پچھلے سال 28 دسمبر کو سدرا جموں وچ 4 کشمیری نوجوانوں دی شہادت کی تحقیقاتی احکامات بھارتی پولیس دے ہاتھوں ایک جعلی مقابلے وچ قتل دی تصدیق ہوئی ہے۔ قابض حکام سن لوکاں دی طرف تے بڑے پیمانے دے اوتے احتجاجی مظاہروں کے بعد اس شفاقانہ واقعے دی عدالتی تحقیقات دا حکم دیتا ہے۔ 5 فروری یوم یکجہتی کشمیر کو بھرپور طریقے سے منانے دی تیاریاں شروع کی گئی ہیں۔ کشمیری عوام دے ناقابل تنسیق حق خود ارادیت دے حصول دے واسطے انہاں دی منصفانہ جدوجہد دی حمایت دے واسطے 5 فروری کو منائے جانے والے یوم یکجہتی کشمیر دے موقع دے اوتے پیرس وچ ریلی کڈی جاسی۔